بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی ویکھ رہے ہو رحمانی نیوز تے پروگرام فلمی رنگ دے نال میں واں تہاڈا میزبان اکرم راٹھ۔ اج اسی گل بات کراں گے تہاڈے نال 1965 جنیاں پاکستانی، پنجابی تے اردو فلماں ریلیز ہوئیاں۔ ناظرین، اس پروگرام دے وچ اک خاصیت ایہہ وے کہ اسی اردو، پنجابی دوناں فلماں دے بارے تہاڈے نال انفارمیشن شیئر نہیں کر سکدے، کیونکہ اگر دوواں فلماں دے بارے تہاڈے نال گل بات کیتی تے پروگرام کافی لمبا ہو جائے گا۔ لہٰذا اسی صرف اور صرف پنجابی فلماں دے بارے تہاڈے نال گل بات کراں گے۔ تے ناظرین، سانوں اچھے اچھے کمنٹس تہاڈے ملدے نیں۔ تسی ساڈا پروگرام پسند کردے ہو، اپریشیٹ کردے ہو، ایہہ تہاڈی محبت ہے، تہاڈا بہت شکریہ۔ تے 1965 دے وچ غالباً 53 ٹوٹل فلماں ریلیز ہوئیاں، جنہاں چوں 39 اردو تے 14 پنجابی فلماں سن۔ تے مینوں ذاتی طور تے فلم ملنگی بہت زیادہ اچھی لگدی، کیونکہ ایہدے گانے بڑے اچھے اچھے نیں سارے، شیریں تے فلمائے گئے اور فردوس تے فلمائے گئے۔ تے باقی ایہناں فلماں دے بارے چ اسی جانکاری کرنے ارشد کھوکھر صاحب کولوں، کیونکہ زیادہ بہتر جاندے نیں اور فلماں دا خزانہ، فلم انڈسٹری دے بارے چ بہت کجھ جاندے نیں۔ تے ایہناں کول اسی پنجابی فلماں دے بارے چ اسی پچھنے، 1965 جیہڑیاں پنجابی فلماں ریلیز ہوئیاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ راٹھ صاحب، جیہڑیاں 14 فلماں پنجابی ریلیز ہوئیاں نیں 65 چ، اوہناں دی ڈولی، ہڈ حرام، پنجاب دا شیر، جھانجھر، سوکن، جی، جی۔ ہیر سیال وغیرہ جیہڑیاں فلماں سن نا، ایہناں درمیانے درجے the business کیتا سی۔ تے جیہڑیاں فلماں ناکام ہو گئیاں سن، اوہ چوکیدار، اک سی چور، پلپلی صاحب، ایہہ بری طرح ناکام ہوئیاں سن۔ اچھا۔ تے جیہڑیاں فلماں سپر ہٹ ہوئیاں سن، اوہ سن اپنا من موجی، پھنے خاں، جی دار تے ملنگی۔ پنجابی فلم من موجی، جیہدے ہدایتکار ایم جے رانا سن، اوہناں اس توں پہلاں یکے والی، ماہی منڈا ورگیاں اعلیٰ پائے دیاں فلماں اوہناں دیاں ریلیز ہو گئیاں، جنہاں نے کامیاب جھنڈے گڈے سن۔ بالکل۔ ایہہ اوہناں دی جیہڑی فلم سی، ایہناں تے اوہناں بڑی محنت کیتی سی، بہت زیادہ ہیوی بجٹ دی ہے۔ اوہناں نے بہت محنت کیتی سی، ہیوی بجٹ دی فلم سی، میگا سٹار سی۔ ایہدے وچ اکمل تے سدھیر، شیریں تے فردوس، مدن شاہ وغیرہ وغیرہ، بہت اچھی کاسٹ سی ایہہ۔ میوزک بہت اچھا سی، طفیل فاروقی صاحب دا میوزک سی تے بہت کامیاب فلم سی ایہہ۔ خاص کر اس دا میوزک سی، اوہ تے کمال سی نا، جیہڑا آسمانی تارے نیں، بازی دل والی چ نہ وے اسیں جت کے وی ہارے۔ مطلب چار آوازاں ہن، فردوس تے، اکمل تے، شیریں تے، تے سدھیر تے گانا ایہہ ہویا سی پکچرائز، بہت پسند ہے۔ فیر آنے دا گلاس پیو، آنے the glass, ایہہ وی گانا بہت مشہور آندی آواز تے بڑا چلیا سی۔ فیر سی اوہ شیریں دے تے فردوس دے گانے، سن میری بھابی تینوں نچنا نہ آوے، اوہ آہندی نچنا وی آوے، مینوں ٹپنا وی آوے، در فٹے منہ۔ پر ایہہ وی گانا بہت اچھا سی۔ فیر جیہڑا گانا سی فردوس دا، کھل کھل جاندے وال نی اج مینوں کی ہویا، بھل بھل جاندی چال نی اج مینوں کی ہویا۔ بہت بہترین گانا سی راٹھ صاحب ایہہ اس فلم دا۔ فیر جیہڑا گانا سی اس دا، اوہ چھم چھم تے پکچرائز ہویا، اوہ وی بہت اچھا گیت سی۔ فیر جیہڑا گانا سی، جیہڑا مطلب نا بہت پسند کیتا ایہہ وی گانا، اوہ سی شیریں تے فردوس تے پکچرائز ہویا، تاڑی مار نی سہیلیے میں نچنا ای، اک لت تے کھلو کے کدی پباں بھار ہو کے، نی میں دھرتی دے سینے اتے ٹپنا ای۔ واہ۔ اینا ڈانس کیتا شیریں تے فردوس نے اس گانے تے۔ میں بہت کم فلماں چ ایہو جیہا ڈانس ویکھیا۔ دونوں سریلیاں، ایک سے بڑھ کر ایک سن۔ مطلب شیریں، ایہہ نہیں کہنا کہ شیریں نے اچھا ڈانس نہیں کیتا یا فردوس نے، کنے نمبر ون، دونوں نے ہی بہت کمال کیتا اور بہت گانا ایہہ پسند کیتا گیا، بہت چلیا۔ تے میں سمجھنا جتھے ایہہ گانا ہویا ہونا اے، اس کھیت دی تے بہہ جا ہوئی ہونی اے اوتھے۔ ایہہ ہل آپے وگ گئے ہونے ایہناں دے۔ ضرور۔ بہت ڈانس کیتا بہرحال اس گانے تے نا۔ تے بہت اچھی گئی سی فلم ایہہ جیہڑی ایہہ من موجی۔ شیریں آہندی سی، جدوں میں پہلی دفعہ دیکھیا فردوس نوں، تے میں ویکھ کے حیران پریشان ہو گئی کہ عورت اے یا کوئی اسمان توں اتری کوئی حور اے۔ اینی خوبصورت مطلب فردوس سی تے بہت متاثر ہوئی۔ بہرحال شیریں وی بڑی خوبصورت سی۔ بہت اچھی فلم اے، بہت چلی۔ اس سال دی جیہڑی دوجی وڈی فلم سی، اوہ پھنے خاں سی۔ حسن طارق ایہدے ڈائریکٹر سن، جیہڑے اس توں پہلے نیند تے بنجارن ورگیاں اعلیٰ پائے دیاں فلماں بنا چکے سن۔ ایہہ اوہناں دی پنجابی فلم سی۔ بہت اچھا اوہناں علاؤالدین نوں کم لیا اے۔ جنی وی تعریف کیتی جائے علاؤالدین کم اے۔ کرتار سنگھ توں بعد اس فلم وچ علاؤالدین فل اپنے عروج تے سی۔ بہت اچھا سدھا سادا کم اوہناں، بھولا بھالا کم، ڈھلا ڈھالا کم کیتا اے، بہت پسند کیتا گیا اے۔ فیر اس فلم the music وی کمال سی، بہت، سلیم اقبال the music سی، بہت پسند کیتا گیا۔ گانے سارے ای اچھے سن۔ گانا خاص کر نور جہاں دی آواز وچ سی گانا جیو ڈولا۔ واہ، کیا بہت گانا اے، سٹریٹ سانگ سی ایہہ گانا۔ بالکل ایسا ای۔ سلونی تے پکچرائز ہویا۔ فیر گانا جیہڑا سلونی نے گانا تک لیا اوئے، رکھ لیا اوئے، دلبر جانی، اوہ بہت شاندار گانا ایہہ وی اے۔ فیر آکھیا اے اوہناں جیہڑے ساڈے کجھ لگدے، بہت شاندار سلونی نے تے شیریں نے اس فلم تے ڈانس کیتا اے۔ فیر سجنا ملائی اکھ، اکھ تے تڑک دل بول پیا، بہت شاندار، شیریں نے بہت ڈانس کیتا اے۔ سدھیر ڈانگ پھڑ کے کھلوتا ہوندا اے، بہت شاندار گانا اے۔ فیر میرے رنگلے نین، بہت شاندار مالا دی آواز دے گانے سن۔ سدھیر دا کم وی بہت اچھا سی۔ مدد شاہ نے تے کمال کیتا نا اس فلم وچ۔ جی، اوہ جیہڑی بڑک ہوندی اے، جیہنے ساڈے نال متھا لایا، اوہدی ماں نے وین ای پائے نیں۔ تے واقعی اوہ بہت عروج تے مدد شاہ اس فلم وچ۔ بالکل، بڑا ڈائیلاگ۔ بہت اچھی فلم، بہت چلی بہت سی۔ تے ایہہ دوجی کامیاب فلم سی۔ تیسری فلم ایم جے رانا صاحب دی فلم سی جی دار، پاکستان دی پہلی پلیٹنم جوبلی فلم ہون دا ایہنوں شرف حاصل اے۔ اس توں پہلاں کسے فلم نے وی نہ اردو نہ پنجابی نے 75 ہفتے نہیں سن پورے کیتے۔ موسیقی، ایہدے موسیقار سن رشید اتھرے صاحب، بڑے وڈے موسیقار سن اوہ۔ جی، بالکل۔ کاسٹ وچ شیریں، نیلو، حبیب، سدھیر، مدد شاہ، منور زیب رنگیلا، یعنی ہیوی کاسٹ سی اس فلم دی۔ اس فلم دا ہر شعبہ ای ودھ توں ودھ سی۔ جے اداکاری طرف آئیے تے اداکاری سدھیر تے فن دی معراج تے سی، یعنی ساتویں آسمان تے جیہنوں کہندے نیں نا، اوہ سدھیر سی۔ ہر سین وچ اوہنے بہت مزہ دتا اے۔ خاص کر جدوں ظہور شاہ، اوہدا جیہڑا پیو بنیا فلم وچ، اوہ آ کے آہندا، "او پترا، اج تک تے میں تینوں دروازے بند کر کے، ڈک کے، تالے لا کے رکھدا رہیا۔ اج میں تیرے سارے دروازے کھولنا تے جا ذیلدار دی حویلی وچ میری پگ پئی آ، اوہ لے کے آ۔" واہ۔ فیر سدھیر دا جانا کہاڑا لے کے، سدھیر جدوں مطلب اگوں حبیب پگ لے کے آن ڈیا ہوندا اے تے حبیب آہندا، "وریام، ایہہ لے پھڑ پگ اپنے پیو دی۔" تے سدھیر کہاڑا لہرا کے آہندا، انج چکدا نا اتاں، آہندا، "بابا،" اچی ساری آواز دیندا، "بابا دس میں ایہدے کنے کو ڈکرے کراں؟" حبیب اگوں آہندا، "بابے کولوں کی پچھنا اے؟ میرے ڈکرے کر کے اوہدے پیراں چ سٹ دے۔" بہت زبردست سین سن سدھیر دے۔ سدھیر واقعی اس ویلے فن دی معراج تے سی۔ بالکل۔ بہت شاندار۔ تے اپنا حبیب صاحب نے وی بہت اچھا کم کیتا اے۔ نیلو نے تے شیریں نے تے کمال کیتا اے۔ ڈانس توں علاوہ نیلو نے اداکاری بڑی اچھی کیتی اس فلم وچ۔ خاص کر جدوں حبیب دی اوہ غیرت جگاندی اے کہ جے اوہ ماڑی، اوہنے غریب نال پیار کیتا تے توں وی تاں امیر ہو کے تے غریب نال کیتا نا۔ اوہ بہت شاندار سین نیں اوہ۔ بہرحال بہت اچھی فلم سی، بہت چلی تے گانے تے کمال سن تے رشید اتھرے the music سی، دیکھن والا سی، سنن والا سی، دیکھن والا وی۔ مطلب پہلا گانا نیلو تے پکچرائز ہویا اے، اساں نویاں بنا لئیاں راہواں تے گلی وچ منڈے چھیڑدے۔ واہ، زبردست۔ بہت زبردست، نیلو نے خوب کوٹھے ٹپے نیں۔ بالکل۔ تے بہت گانا دیکھ مزہ آندا گانا دیکھن دا۔ بڑی دفعہ۔ فیر جیہڑا گانا نیلو دا سی گانا، سن کے خبراں سجنا تیرے آن دیاں، بالکل، ساہواں تکھیاں ہو گئیاں دل بے ایمان دیاں۔ بالکل۔ بہت شاندار گانا اے، مالا دی آواز وچ بہت ای شاندار گانا۔ ناہید اختر نے وی ایہہ گانا ٹی وی تے بولیا تے کمال کیتا۔ نہیں، نہیں، اصل گانا مالا دی آواز اے، ناہید اختر نے ٹی وی تے گانا بولیا۔ ٹی وی تے دیکھیا اوہدا ناہید اختر دی آواز وچ۔ اس توں علاوہ جیہڑا گانا، بلے وے چلاک باؤ، میں وی بڑی تاک باؤ، توں باؤ ویں تے میں وی نئیں او گھٹ وے، میں قید کرا دیاں۔ بالکل۔ ایہہ وی بہت شاندار گانا اے، حبیب صاحب نال ہوندے نیں۔ تے فیر جیہڑے دونوں دا گانا اے، شیریں تے نیلو دے رل کے نیں، وجا نیناں دا دواڑا نی کڑک کر کے، زبردست، اساں پیراں وچ ڈگنا دھڑک کر کے۔ بہت شاندار۔ بڑی ایکٹیونیس سی دوناں دی، بڑی۔ تے فیر جیہڑا مشہور زمانہ گیت اے، جیہدے تے کہندے نیں اوہدی ریٹا سینمے دی گیری ٹٹ گئی سی، اینا ڈانس، لوکی اٹھ کے ڈانس کرنا شروع کر دیندے سن۔ اچھا۔ اوہ کہندے، آؤ گئیاں کبوتریاں، تاکہ ہندسہ بن گیا دو دا، نی اتوں مہینہ پوہ دا۔ بہت ہی شاندار، مطلب نا، فیر شیریں دے جیہڑے دو گانے سن، تے شیریں نے دھرتی ہلا کے رکھ دتی۔ چھلا میرا کن گھڑیا، اس چھلے دیاں دھماں پئیاں، کابل تے کشمیر۔ فیر اوہ جیہڑا گانا ریڑھے تے شیر تے پکچرائز ہویا، ریڑھا وچارا کدے تھلے آ گیا، پناہ منگدا سی۔ یعنی اینا کو نچے شیر اوہ کہندا، توں ہس کے تک لے اک واری، اسیں دوجی وار ہسا لاں گے۔ توں پیار دی حامی بھر تے سہی، اسیں آپے پیار سکھا لاں گے۔ بہت شاندار فلم سی۔ راٹھ صاحب اس فلم دے ایم جے رانا ڈائریکٹر سن، جیہڑے پروڈیوسر سن چوہدری مبارک صاحب۔ اوہناں اس فلم دی کمائی توں مبارک سینما لاہور وچ میکرو روڈ تے بنایا۔ اچھا، بڑی گل۔ تے یعنی اینی ایہہ فلم چلی کہ ہن وی بڑی پسند کیتے جاندے نیں گانے اوہدے، بہت وڈی فلم سی ایہہ۔ چوتھی جیہڑی فلم اے اس سال دی، 1965 دی، اوہ رشید اختر دی فلم ملنگی اے۔ تھوڑے دن پہلے میں نیٹ تے ایہہ فلم ویکھن دی کوشش کیتی، خالی نمبر ای چلے سن۔ اچھا۔ تے میرے رونگٹے کھڑے ہو گئے۔ ناں جو نمبر آئے نیں، مطلب فردوس، فردوس وی کوئی نہیں۔ بالکل۔ اکمل، اکمل وی کوئی نہیں، مدد شاہ وی کوئی نہیں، ساون وی کوئی نہیں، تالش وی کوئی نہیں، منور ظریف کوئی نہیں، رنگیلا کوئی نہیں، زلفی کوئی نہیں، اجمل کوئی نہیں۔ بالکل۔ یعنی یوسف خان کوئی نہیں، سارے مرحومین۔ ماسٹر عبداللہ کوئی نہیں، رشید اختر کوئی نہیں، اچھا شوگر والا کوئی نہیں، فیر مالا کوئی نہیں، بالکل۔ نسیم بیگم کوئی نہیں، مسعود رانا کوئی نہیں، نور جہاں کوئی نہیں، یعنی سارے مرحوم۔ یعنی 50 سالاں وچ اکرم راٹھ صاحب، اساں کیہو جیہے ہیرے کھو دتے نیں فلم انڈسٹری دے۔ بالکل، بلاشبہ۔ اس فلم دے بارے ایہدا جیہڑا پروڈیوسر سی اچھا شوگر والا چوہدری اسلم، اوہ کہندا نا، مینوں جدوں وی پیسیاں دی، روپے پیسے دی ضرورت پیندی اے تے ملنگی ریلیز کرنا تے میری ضرورت پوری ہو جاندی اے۔ بالکل۔ یعنی جدوں آئی تنگی، اودوں لائی ملنگی۔ اساں لائی ملنگی۔ یعنی ایہہ سی، جیویں کہندے نیں، جنہے لاہور نہیں ویکھیا، اوہ جمیا ای نہیں۔ تے ایہہ اسیں آہنے آں، فلم انڈسٹری والے جیہڑے پنڈت نیں، اوہ کہندے نیں، جنہے ملنگی نہیں ویکھی، اوہنے کجھ نہیں ویکھیا۔ یعنی اتنی وڈی فلم سی ایہہ۔ بالکل۔ بعض جیہڑے ساڈے پنڈت نیں، نقاد، ایہنوں پاکستانی مغل اعظم کہندے نیں۔ یعنی ملنگی اوہ فلم سی جنہے پاکستان فلم انڈسٹری دا سر بلند کیتا۔ 1965 وچ ریلیز ہو کے ایہنے ہر طرف کامیابی، پسندیدگی دے ریکارڈ قائم کر چھڈے سن۔ بالکل۔ پورے ملک ہنگامہ برپا ہو گیا سی کہ ملنگی، ملنگی یعنی ہو گئی سی۔ سکولاں چ، کالجاں چ بچے کہندے پھردے سن، دن نوں راج فرنگی دا تے راتیں راج ملنگی دا۔ بالکل۔ یعنی اینا مطلب نا ایہہ ہٹ فلم سی۔ ایہدے گانے بڑے سپر ہٹ تے، چناں وچ چڑھ کوٹھے تے۔ ماسٹر عبداللہ صاحب the music سی۔ بالکل۔ اپنا نا پہلا گانا ای مسعود رانا دا سی، خاناں دے خان پروہنے ایتھے، کوئی غریب دا یار نہیں۔ بالکل۔ بہت شاندار گانا راٹھ صاحب ایہہ گانا۔ فیر اس توں بعد جیہڑا گانا سی اگے، بلے بلے نی لوکاں بھانے پھل اڈیا۔ شیریں، فردوس، سارے ہوندے نیں۔ جدوں کہندے نیں نا، اوہ کمال سین سی جدوں کہندے نیں، کردی اے یاد کڑی دور جان والے نوں، سوچاں دا روگ برا، نچ کڑیے نی ماہی آوے گا ضرور تیرا۔ فیر فردوس دا نچنا دیکھن والا اس گانے تے۔ بالکل۔ فیر اس گانے وچ فلم دا گانا سی، اٹھ ماجھے دیا شیر جوانا۔ جوانا، بالکل۔ بہت شاندار۔ خاص کر جدوں اس بول تے آندا نا اوہ، اس پنجاب دی دھرتی اتے بھیناں مان بھراواں، شیراں کولوں ودھ کے ایتھے پت جمدیاں نیں ماواں۔ واہ، میجر عزیز بھٹی، راشد منہاس، عمران خان۔ بالکل۔ ایہہ پتر ہٹاں تے نہیں وکدے۔ کمال نور جہاں نے کیتا اے۔ بہرحال، بہت اچھی فلم سی جی ملنگی، بہت وڈی فلم سی۔ بالکل۔ جنی وی تعریف کیتے۔ فیر ایہدا گانا سی اوہ، بوہا ڈھو دیو تے باری کرو بند نی تے ساڈے گھر چن چڑھیا۔ زمرد تے چھم چھم نے کمال کیتا، یوسف خان تے رنگیلا گئے ہوندے نیں نا۔ تے بہت شاندار گانا سی۔ فیر گانا سی شیریں دا، جیہدا تسی ذکر کر رہے او، چناں وچ چڑھ کوٹھے تے اڈیکاں کدی آ جا توں، صدقے میں جاواں تے مکھ دکھلا جا توں۔ زبردست۔ اکمل گھوڑا نچاندا آندا ہوندا اے۔ بہت شاندار ایہہ گانا اے۔ فیر جیہڑا ایہدا فلم دا مالا دی آواز دے آخری گانا اے۔ ایہہ کہ چھڈ چلی بابلا تیریاں میں گلاں۔ ہائے ہائے۔ بڑا ہائے، بہت من ایڈا زبردست، اکھاں چوں آنسو آ جاندے جدوں دی ایہہ۔ بالکل۔ کدے نالوں گھٹ آں میں، مکھناں دی پلی آں۔ بہت شاندار گانے سن۔ میوزک ماسٹر صاحب نے۔ فیر نور جہاں دا اسیں گانا ای بھل گئے آں۔ ماہی وے سانوں بھل نہ جاویں، اللہ دا ناں ای دیر نہ لاویں، ہان دیاں سجنا لمیاں اڈیکاں دن پیار دے۔ بالکل۔ یعنی نور جہاں دا ایہہ کم بیک ہویا سی اس گانے توں۔ اس توں پہلاں نور جہاں گانے نہیں سی گا رہی تے اوہ اس فلم وچ گانے گاندی جیہدے آپ ہووے۔ اس فلم وچ اوہنے گانے، مطلب دوسری فردوس واسطے، دوسری فردوس واسطے گانے دتے سن۔ تے فیر چل سو چل۔ یعنی اینا کو ایہہ اس فلم the music سی ماسٹر عبداللہ صاحب دا۔ تے جیہڑا سی نا، فلم تاں ساری کمال سی براڑ صاحب، لیکن چند سیناں دا میں ذکر کرنا جیہڑے بڑے ہی عام سن۔ نمبر 1 تے اوہ سین سی جدوں ایہہ مظہر شاہ اکمل نوں آہندا اے، "ملنگی، اگر چاچا سانوں اجازت دیوے تے سونہہ رب دی، میں ایہناں سارے ذیلداراں نوں ترکلیاں نوں سدھا کر دیاں۔" اوہ تاں ترکلے دا نہیں پتا نا کی اے۔ "ترکلیاں نوں سدھا کر دیاں۔" بہت زبردست مظہر شاہ نے جوشیلے انداز بولیا۔ فیر جدوں اکمل دے کناں دی آواز آندی اے تے اکمل گھوڑا دوڑان لگدا، مظہر شاہ روکدا اے، "ملنگی، نہ جائیں۔" اوہ آہندا، "چیخ دی آواز سن کے میرے کولوں پچھاں نہیں رہیا جاندا۔" بہت شاندار سین سی۔ فیر جدوں ایہہ جیلوں نسدے نیں دونوں، مظہر شاہ تے اکمل، تے ذیلدار دے گھر طالش نوں ماردے نیں، ساون نوں وی گولی ماردے نیں، ڈگ پیندا اے۔ تے مظہر شاہ فردوس نوں پٹ مارن لگدا اے بندوق دا، اکمل روک دیندا اے، آہندا، "اوئے ایہنوں نہ ماریں، ایہہ تے میری جیراں دی سہیلی اے، نالے ساڈے یار اسلم دی منگ اے۔" بہت زبردست سین سی ایہہ وی۔ بالکل جی۔ براڑ صاحب، اک سین ہور بڑا متاثر کن تے بڑا زبردست سی۔ جدوں یوسف خان واپس آندا اے پنڈ دے وچ تے اکمل نال اوہدی ملاقات ہوندی اے تے اکمل نوں کہندا اے، "یار ملنگی، مینوں تہاڈے تے دوہاں تے، ہرنام سنگھ تیرے تے بہت گلہ اے کہ تے تساں ڈاکو ہی بننا سی تے مینوں وکیل بنن دی کی ضرورت سی؟ آہ تے بچپن وچ قسماں کھادیاں سن کہ اسی اکو راہ تے ٹرنا اے۔" بہت زبردست وی راٹھ صاحب سین سی۔ بالکل زبردست۔ فیر واقعی قسم دے سین سن۔ فیر اوہ والا سین سی جدوں اکمل آؤندا نا پنڈ تے یوسف خان نوں ملدا اے تے اوہ آ کے آہندا، شیریں دا پیو آہندا، "پولیس آ گئی۔" تے اکمل آہندا، "آؤن دے، اج میں ایہناں نوں دانیاں وانگوں بھن دیاں گا۔" بڑا زبردست سین اے۔ فیر اوہ بڑا زبردست سین اے جدوں ساون پولیس نوں لے کے آندا اے نا، تے اگوں یوسف خان نکلدا اے گھروں، تے ساون کہندا اے، اوہ پولیس پچھدی اے، "کون اے، ایہہ بندہ کون اے؟" اوہ ساڈے پنڈ دے لمبڑدار دا منڈا اے، چار لفظ پڑھ کے وکیل بن گیا اے۔ جے آکھو تے میں ساری وکالت کڈھ کے 5 منٹیں تلی تے رکھ دیاں۔ فیر یوسف خان دا جواب سنن والا ہوندا اے، آہندا، "اوئے سنو سرورا، تعلیم حاصل کرن نال طاقت گھٹ نہیں جاندی۔ مینوں وی ایسے ماجھے دی مٹی لگی آ، جتھے ملنگی تے ہرنام سنگھ جوان ہوئے نیں۔" یعنی کہ اک توں اک ودھ سین اے فلم دا۔ جی، جی۔ کدی کدی کیتی جائے تعریف۔ بالکل زبردست قسم دے۔ فیر جیہڑا اوہدا ساون نے، جیہڑا اوہ ڈائیلاگ ساون دا، "اوئے میں نمبو وانگوں فیہ دیاں گا"، اوہ اینا مشہور ہویا کہ لوک اکثر بولدے سن اودوں، ہن تک نہیں، کہ میں نمبو وانگوں فیہ دیاں گا۔ تے بہت وڈی فلم سی۔ فلمی پنڈت ایہہ آہندے نیں، اکمل دیاں ساریاں فلماں اگر دریا برد کرتیاں جان، صرف ملنگی باقی رہ جاوے، بالکل، تے اوہدے ناں نوں زندہ رکھن لئی ایہہ فلم کافی اے۔ بالکل صحیح۔ بلکہ لوک کہندے نیں اکمل دنیا تے آیا ہی اس فلم وچ کم کرن لئی سی۔ اکمل نے اینا اچھا کم کیتا کہ اوہدے کم اگے سارے، ساون نے بہت اچھا ولن کم کیتا، مظہر شاہ نے بہت اچھا کیتا، یوسف خان دا وی بڑا اچھا کم سی، لیکن اکمل دے کم تھلے سارے دب گئے۔ بالکل۔ تے جیہڑا وی تعریف کردا، اوہ اکمل دی تعریف کردا اے۔ میں تے ایہہ دیکھیا اے، باقی کسے دی واری نہیں آندی۔ حالانکہ ساریاں نے بہت اچھا کم کیتا اے، تاں ہی عظیم فلم بنی اے نا۔ تے جیہڑی ایہہ ملنگی، ملنگی تے ملنگی اے نا۔ جی، جی۔ جیویں کرتار سنگھ جی کم کر کے علاؤالدین امر ہو گیا۔ جی۔ اقبال حسن شیر خان کم کر کے امر ہو گیا۔ انج شیر خان، اقبال حسن نام مطلب نیں۔ مولا جٹ سلطان راہی تے ہیر وچ، ہیر رانجھا وچ فردوس نے ہیر دا کردار کر کے اپنے آپ نوں ہیر ہی بنا لیا۔ بالکل ایسا ہی۔ حیدر علی چ محمد علی نے حیدر علی تے بن کے، تے آہندے نیں کہ حیدر علی آپ اگر ہن زندہ اٹھ کے آوے نا قبر وچوں، تے اوہ وی کہے گا حیدر علی ایہہ وے، میں نہیں۔ بالکل۔ یعنی محمد علی اینا اچھا حیدر علی بنیا اے، اس لئی فردوس اینی کو اچھی ہیر بنی اے۔ اگر وارث شاہ ویکھ لوے اٹھ کے آ کے، اوہ کہوے کہ حقیقی ہیر ایہو ای اے۔ یعنی کہ اس طرح اکمل نے جو ملنگی کم کر چھڑیا، واقعی اوہ ملنگی اکمل دا ناں، اکمل لوک ملنگی اوہنوں آہندے نیں۔ بالکل۔ ایہہ گل اے۔ میں اک نال گل کردا چلاں کہ ایہہ فردوس نے وزٹ کیتا انڈیا دا، تے ملاقات اوہدی اوتھے ہوئی دلیپ کمار نال، تے اوہ کہن لگا دلیپ کمار کہ میڈم، تسی ہیر رانجھا فلم وچ کم کر کے بالکل تسی ہیر ہی لگے ہو۔ تے جدوں چلی ایہہ ملنگی، ایہنے گولڈن جوبلی کیتی اے۔ بہت اچھی فلم، باکمال فلم۔ ایہہ سن 1965 دی فلماں دا براڑ صاحب۔ جی، بہت شکریہ ارشد کھوکھر صاحب، تساں سانوں 1965 جیہڑیاں پاکستانی پنجابی فلماں ریلیز ہوئیاں، اوہناں دے بارے دسیا، سانوں جانکاری حاصل ہوئی، خاص کر ملنگی دے بارے چ۔ ایہدے گانے بڑے سپر ہٹ نیں اور اج اپنا ساڈے چوں اداکار نہیں، تے دنیا فانی توں جا چکے نیں، جیہدا بڑا افسوس اے۔ تے باقی ناظرین، اج دا پروگرام تہانوں کیسا لگا؟ سانوں تہاڈے کمنٹس دا انتظار رہوے گا، اپنی رائے دا اظہار ضرور کریا جے۔ تے اگلے پروگرام دے وچ دوبارہ تہاڈی خدمت وچ حاضر ہوواں گے۔ اکرم راٹھ نوں اجازت دیو، رب راکھا۔